نات اپنیاں بیٹیاں دے نال نفرت نہ کرے آجے، اپنیاں بیٹیاں نو نفرت دی نگاہ نل نہ ویکھے آجے، اپنیاں بیٹیاں نال پیار کرے آجے، اپنیاں بیٹیاں نال محبت کرے آجے۔ تائیں تے میں لگا ماں کہن اللہ دی رحمت ہندیاں نے دیاں تے پرانیاں ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے دیاں تے پرانیاں سارے کہہ لو یار اللہ دی رحمت ہندیاں نے دیاں تے پرانیاں نہیں پہ پڑھ دے سارے یار کہہ لو اللہ دی رحمت ہندیاں نے دیاں تے پرانیاں ہندیاں نے اعزاز تے عزت ہندیاں نے دیاں تے پرانیاں ہندیاں نے۔ سنو سنو یار کوئی شکوہ نہیں تقدیر آدھا بڑا مان انانو ویران دا کوئی شکوہ نہیں تقدیر آدھا بڑا مان انانو ویران دا۔ حضرات نوجوان اج دی محفل اندر بیٹھے نے، اگر کسے دا باپ بیٹی نو حق نہ دے بلکہ بہن دا حصہ بھی توانو دے دے، اپنے باپ دے سامنے ہاتھ جوڑ کے آکھے آجے وے بابا اگر تیرے سامنے کو میرے منہ تے تھپڑ مارے تینوں برداشت ہو جائے گا؟ یقیناً باپ کہے گا پترا تیرا دکھ مینوں برداشت نہیں ہوئے گا، تیری تکلیف مینوں برداشت نہیں ہوئے گی۔ اپنے باپ دے سامنے ہاتھ جوڑ کے آکھے آجے بابا اگر آج بھی مینوں کو تکلیف دوے تینوں میرا دکھ برداشت نہیں، تینوں میری تکلیف برداشت نہیں، پھر میری قبر نو جہنم دا ٹویا نہ بنا، میری قبر دے اندر آگ نو نہ پر، میری بہن دا حصہ مینوں نہ دے بلکہ میری ہمشیرہ دا حصہ میری ہمشیرہ نو دے دے۔ حضرات تیاں تے نمانیاں ہوندیاں نے، تیاں تے بڑیاں محبت والیاں ہوندیاں نے۔ حضرات آج بھی اپنے گھر دے اندر اگر غربت دی زندگی گزارن، اگر جناب والا اپنے گھر دے اندر دکھ والی زندگی گزارن، لیکن پرا جدوں آ جائے اپنے پرا دی گڈی ویکھ کے اپنیاں سہیلیاں نو بلا کے آندی ہے آؤ ویکھ اللہ نے میرے ویر نو گڈی عطا کیتی ہے۔ حضرات آپ پاویں ککھاں دی کلی وچ رہن والی ہوے لیکن لوکاں نو آندی ہے او ویکھو اللہ نے میرے ویر نو کوٹھی عطا کیتی ہے۔ میں تائیوں تے لگا کہن کوئی شکوہ نہیں تقدیر آدھا بڑا مان انانو ویران دا، ویران دی غیرت ہندیاں نے دیاں تے پرانیاں کبو کبو یار ویران دی غیرت ہندیاں نے دیاں تے پرانیاں ہندیاں نے۔ حضرات نبی پاک دے صحابی آپ فرماندے نے لوگو اساں ویکھیا ایک نوجوان نبی پاک دی بارگاہ دی اندر آیا تے آ کے سرکار دی بارگاہ
بارگاہ دے اندر سلام عرض کیتا سرکار دے قدماں نو پھڑ کے روئی جاندا ہے زارو قطار اتھرو بائی جاندا ہے میرے نبی پاک نے فرمایا غلاما رونا کیوں ہے کہندا سونیا مینوں میری بیٹی یاد آندی ہے تے میں اپنی بیٹی نو یاد کر کے رونا وا مینوں میری بیٹی یاد آندی ہے میرے نبی پاک نے فرمایا غلاما بیٹیاں تے ہر مسلمان نو یاد آندیاں نے لیکن رون دی وجہ کی ہے حضرات غلام کہندا سونیا اللہ نے مینوں بیٹی عطا کیتے تے میں بیٹی نال بڑا پیار کرنا میں بیٹی نال بڑی محبت کرنے کہندا سونیا میں بیٹی نال پیار کردا رہیا میری بیٹی کم سنی تو جدو جوانی دیاں سیڑیاں چڑھن لگ پئی حضرات نوجوان کہندا سونیو میرے دل اندر خیال آن لگ پیا میری بیٹی جوان ہوئے گی میں اپنی بیٹی دی کسے نال شادی کرانگا میری بیٹی کسے دے دولن بنیں گے میری بیٹی کسے دے بیوی بنیں گے کہندا سونیا میری غیرت نو ہے گوارا نہ ہویا کہ میری بیٹی کسے دے بیوی بنے میری بیٹی کسے دے دولن بنے کہندا سونیا میں اپنی بیٹے نو قتل کرن دا پروگرام بنا لگ پیا میں اپنی بیٹی نو مارن دا پروگرام بنا لگ پیا کہندا سونیا میری بستی دے قریب کوواں میرے دل اندر خیال آیا میں اپنی بیٹی نو کنویں دے قریب لے جانا تے بیٹی نو جا کے کنویں دے اندر تکا دے دیاں گا کہندا سونیا میں اپنی بیٹی نو بلا فیصلہ کے اپنے نال جدو کنویں دے قریب لے گیا میں اپنی بیٹی نو کنویں دے کنارے تے کھڑا کیتا کہندا سونیا میں اپنی بیٹی نو تکا لگا دین میری بیٹی نو پتا چل گیا میرا باپ مینوں قتل کرن لگا ہے میری بیٹی نے میرا دامن پھڑ کے رو کے میرے سامنے ہاتھ جوڑ کے عرض کیتے وے بابلا میں کدی تینوں دکھ نہیں دیتا میں کدی تینوں تکلیف نہیں دیتے میرے بیٹے کہندی ہے وے بابلا میں تیرا کی وگاڑیا مینوں قتل لگا کرن کہندا سونیا میری بیٹی نے جدوں اے جملے بولے او جملے تیر بن کے میرے دل اندر لگے لیکن کے کردا مینوں شریکاں دے مینے نظر آوندے سن مینوں شریکاں دے تانے نظر آوندے سن کہندا سونیا میں اپنی بیٹی نو کنویں وچ تکا دتا میری بیٹی نے کنویں وچ جان لگیا جڑے جملے بولے اج وی میرے کنا اندر گونج دے نے میں سونا وا میری بیٹی دے جملے میرے کنا اندر پیندے نے کہندا سونیا میں سونا وا خواب اندر میری بیٹی دے جملے مینوں خواب اندر یاد آوندے نے حضرات سرکار نے فرمایا غلاما کی جملے بولے کہندا سونیا جدوں میں اپنی بیٹی نو تکا دیتا جدوں میں اپنی بیٹی نو کنویں اندر سٹیا میری بیٹی نالے کنویں اندر جا رہی ہے نالے رو کے آندی ہے یا آباتا انہوں بولنا چاہیے دا سی اچھی حضرات کہندا میری بیٹی رو کے آندی ہے یا باتا یا باتا یا باتا کہندا سونیا میری بیٹی دی آواز ہر ویلے میرے کنا اندر گونج دی ہے غلام کہندے نے نبی پاک نے جدوں اے گل سنی سرکار نے فرمایا غلامہ پھر سنا غلام نے گل پھر سنائی گل مک گئے میرے نبی نے فرمایا غلامہ پھر سنا غلام نے گل پھر سنائی صحابہ کہندے نے لوگو میرے نبی نالے گل سن دے نے نالے زارو قطار روندے نے سرکار نے فرمایا تیرا جرم تے بڑا بڑا ہے تیرا جرم تے بڑا بڑا ہے
پر کلمہ پڑھ لے آئے اسلام دے دامن چاہ گے آئے جرم تے بڑا وڈائے پر تینوں اللہ نے اسلام دی وجہ تو معاف کر چھڑے آئے ماں نال وفا ماں کر دیا نے بابلے لئی دعا ماں کر دیا نے حضرات جدو شادی ہو جائے اپنے گھر اندر چلیاں جاندیاں نے لیکن اپنے گھر اندر جا کے رزق خامندہ کھاندیاں نے مال خامندہ کھاندیاں نے لیکن جدو مسلے تے صبح فجری ویلے بیٹھ دیاں نے اپنے خامد لئی دعاواں کر دیاں نے لیکن خامد لئی دعاواں کرن دے نال نال رو گیاں دیاں نے وے مولا میرے باپ دی خیر کر دیں مولا میری ماں دی خیر کر دیں رزق خامندہ کھاندیاں نے پر اپنے ویراں واسطے دعاواں منگ دیاں نے اپنی ماں واسطے دعاواں ماں نال وفا ماں کر دیاں نے بابلے لئی دعاواں کر دیاں نے ماں باپ دی ہمت ہندیاں نے تیاں تے پرونیاں ہندیاں نے ماں باپ دی ہمت ہندیاں نے تیاں تے پرونیاں ہندیاں نے میرے نبی پاک نے فرمایا لا تکرہ البنات میرے نبی نے فرمایا لا تکرہ البنات اپنیاں بیٹیاں نال نفرت نہ کرے آجے اپنیاں بیٹیاں نال محبت کرے آجے وہ نوجوانوں تے بزرگوں جنہوں اللہ نے بیٹیاں عطا کیتیاں نے میری گل سنو گے تے وجد چاہ جاؤ گے میرے نبی نے فرمایا لا تکرہ البنات وانا ابو البنات میرے نبی نے فرمایا بیٹیاں نال نفرت نہ کرے آجے بیٹیاں نال محبت کرے آجے وانا ابو البنات فرمایا میں بیٹیاں دا باپا فرمایا انا ابو البنات میں بیٹیاں دا باپا فرمایا ایک بیٹی ہے تسی دکھی ہو جاندے ہو فرمایا انا ابو البنات میں تے بیٹیاں دا باپا اللہ نے 4 بیٹیاں عطا کیتیاں اوے لوگو اے وجہ سے کہ جدوں سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ راکعہ صائمہ حضرت سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا جدوں سیدہ پاک نے آنا جدوں سیدہ پاک نے آنا میرے نبی نے اٹھ کے کھلو جانا سرکار نے فرمایا لا تکرہ البنات وانا ابو البنات فرمایا میرے الویکھو سرکار نے فرمایا اے بیٹیاں نال نفرت نہ کرے آجے میں بھی بیٹیاں دا باپا فرمایا لا تکرہ البنات لا تکرہ البنات فإنہن المونسات الغالیات فرمایا بیٹیاں نال پیار کرے آجے فرمایا بیٹیاں نال نفرت نہ کرے آجے بیٹیاں تے دعاواں منگن والیاں ہوندیاں نے بیٹیاں تے پیار کرن والیاں ہوندیاں نے فإنہن المونسات الغالیات فرمایا اے تے پیار کرن والیاں دعاواں دین والیاں ماں نال وفا ماں کرے دیاں نے
باپ لے دعاواں کر دیاں نے ماں باپ دی ہمت ہندیاں نے تیاں تے پرانیاں حضرات میرے نبی پاک دا غلام ہے حضرت ساسا رضی اللہ تعالیٰ نو حضرات آپ فرماندے نے میں نبی پاک دی بارگاہ دے اندر گیا سرکار دی بارگاہ دے اندر جا کے میں سلام عرض کیتا تے میں سرکار دی بارگاہ دے اندر جا کے نالے کلمہ پڑھیا نالے نبی پاک دی زیارت کیتے حضرات فرماندے نے جدوں میں کلمہ پڑھیا نبی پاک علیہ السلام منو اسلام دے احکامات دسان لگ پے سرکار منو نماز دے بارے دسان لگ پے سرکار منو روزے دے بارے سبق دین لگ پے میں ساریاں گلاں سنیاں گلاں سن کے میں نبی پاک نو کہنا سونیا میں کلمہ تے پڑھ لے آئے میں کلمہ پڑھ لے آئے میں سنے آئے اسلام پچھلے گناہاں دی معافی دے دیندا ہے لیکن سونیا میرا سوال ہے زمانہ جاہلیت دے اندر اگر کسی نے کو نیکی کیتے ہوئے اسلام نو قبول کرنے تو بعد وہ نیکی باقی رہے گے یا ختم ہو جائے گے سرکار نے فرمایا ساسا کیڑی نیکی کیتی یا کلمہ پڑھن تو بعد وے تینوں نیکی یاد ہے اوے لوگو ساسا کہندہ سونیا او نیکی ایسی ہے صبح شام منو اس نیکی تے فخر ہے میرے نبی نے فرمایا کیسی نیکی ہے کہندہ سونیا میں بے اولاد سا منو اللہ نے اولاد نہیں سے دیتے ہر ویلے میں دعاواں منگنیاں لیکن منو اولاد تو رب نے محروم رکھیا کہندہ سونیا ایک دن میرے دو اونٹ گواچ گئے جدو دو اونٹ گواچے میں اپنے اونٹان دی تلاش دے اندر بیابان اندر گیا پورا دن میں اپنے اونٹانو تلاش کرتا رہا کہندہ سونیا کافی دیر تلاش کرنے تو بعد منو اپنے اونٹ تے نظر آ گئے لیکن میرے اونٹان دے کول دو کچیاں کلیاں میں اپنے اونٹان دے قریب گیا میں جا کے اپنے اونٹانو جدو لگا پھڑن میرے کناں اندر آواز آئی مبارک ہووے مبارک ہووے مبارک ہووے میں اونا مبارک دین والیاں دے قریب گیا تے میں جا کے پوچھیا قادیاں مبارکہ نے حضرات ایک بی بی بول کے آندی ہے میں تینوں مبارک نہیں دیتے اوہ نوجوانہ مبارک تیرے واسطے نہیں میں تے اس بابے نو مبارک دیتے ہیں انہوں اللہ نے بیٹی عطا کیتے ہیں حضرات جدو بابے نے بیٹی دا لفظ سنیا تے بابے دیاں جناب بکھاں چو خون اتر آیا رنگ لال پیلا ہویا تے بابا کہن لگا اگر بیٹی ہے انہوں دفن کر دو اگر تسی دفن نہیں کر سکتے تے مینوں دے دیو میں اس بیٹی نو اپنے ہتھاں دے نال دفن کرنا میں نو آپ مار دینا حضرات کہندے سونیا میں تے بے اولاد سا اولاد دی قدر انہوں پچھو جی دے اولاد نہیں حضرات کہندے سونیو میں اس بابے نو کہنا اوے بابا انہوں کیوں مارنا ہی کہندے سادے قبیلے اندر رواج ہے اگر بیٹی ہووے تے دفن کر دے دے اگر بیٹا ہووے تے زندہ رکھ لے دے حضرت ساسا کہندے میں اس بابے نو کہنا اوے نو ماری نا مینوں دے دے مینوں آپ پال لینا حضرات تو بابا کہندا تھی میری ہے میں تینوں کیوں دیواں انہیں کہا میرے دو اونٹ لے لے اے بیٹی مینوں دے دے کہندا سونیا بابا غصے اندر آ کے کہندا کدی تیاں نہیں کسے نے بیچیاں نے جا میں تینوں بیٹی نہیں بیچنی کہندا میں انہوں ہاتھ جوڑ کے آکھیا بابا تو تے انجے ہی مار دینی ہے مینوں دے دے میں دی جسم میں دا جسم نہیں خریدنا بلکہ میں دے روح خریدنا جانا انہیں کہا کی مطلب ہے کہندا سونیا میں اس بابے نو آکھیا میں نو لذت دے حصول
وصول واسطے نہیں لے کے جانا بلکہ اپنی بیٹی بنا کے پالن واسطے لے کے جانا ہے اینو میں اپنی دھی بنا کے لے جانا ہے بابا کہندا میں نہیں بیچنا حضرات کہندا میں بڑے ترلے لے بابا منیا لیکن بابا کہندا اے ساسا میں تو اونٹاں دے بدلے نہیں بیچنا جڑے اونٹ تے آیا ہے اے بھی اونٹ مینوں دے دے تے میں تینوں اپنی بیٹی دے دینا کہندا سونیا میں اپنا اونٹ انہوں دیتا کہندا سونیا 2 اونٹ پہلے تیجا اونٹ جدے تے بیٹھ کے آیا وہ بھی انہوں دیتا انہیں 3 اونٹ لے لے میں بیٹی نو چکیا کہندا 3 اونٹ نے لے لے میں تے بیٹی نو چکیا بیٹی نو چک کے سینے دے نال لایا حضرات کہندا میں پیدل ہی ٹر پیا پورا دن اونٹ تے سفر کیتا اوے نوجوانوں ذرا توجہ کرو جاندیا پورا دن اونٹ تے سفر کیتا ہن باپ جی اس چھوٹی جی بچی نو چکیا اپنے سینے دے نال لایا حضرات کہندا سونیا میں اس بیٹی نو چک کے اپنی بستی لے گیا اے آندیاں لے کے راہ متاوی بابلے تے رزق چے برکتاں وے حضرات جڑے بزرگ چٹیاں داڑیاں والے بیٹھے ہو اوے نوجوانوں ذرا انہاں نو پوچھیا جے بیٹی تے آن تو پہلے دے حالات بھی پوچھیا جے بیٹی تے آن تو بعد دے حالات بھی پوچھیا جے پھر بیٹی دے جان تو بعد دے حالات بھی پوچھیا جے اوے نوجوانوں کوئی چاند نو پوچھیا جے کوئی انہاں دے والد صاحب نو پوچھیا جے بیٹی آئی سی اس تو پہلاں دے حالات کی سن بیٹی تو بعد دے حالات کی سن ہن بیٹی چلی گئی ہے بیٹی تے جان تو بعد حالات کی ہون گے اوے نوجوانوں تائیں تے میں لگا کہن اے آندیاں لے کے راہ متا وی بابلے تے رزق چے برکتاں وے بیٹیاں والے تے میرے نال رل کے پڑھو گے اے آندیاں لے کے راہ متاوی بابلے تے رزق چے برکتاں وے بڑیاں خوش قسمت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے بڑیاں خوش قسمت ہوندیاں نے تیاں تے پرانیاں کہندا میں اس بچے نو چکیا چک کے میں اپنے گھر لے گیا کہندا سونیا میں اپنے بچیاں وانگو اینو پیار کیتا میرے دل نو بڑا سکون ملیا مینوں بڑی چاس آئی کہندا سونیا میرا معمول بن گیا میں تجارت کر کے مینوں جنہ بھی منافع ملنا میں انہاں پیسیاں نو لے کے پنڈاں اندر پھرنا جنہیں اپنی بیٹی نو دفن کرن لگنا جنہیں اپنی بیٹی نو قتل کرن لگنا میں انہوں کہنا اوے پیسے لے لے بیٹی نو ماری نا بیٹی مینوں دے دے کہندا سونیا میں بیٹیاں لیندا رہیا تے میں لوکاں دیاں بچیاں نو پالدا رہیا میرے نبی مسکرا رہے نے نالے گل سن رہے نے میرے نبی پاک نے فرمایا اوے غلاماں کوئی اندازہ ہے کنیاں بچیاں پالیاں نے کنیاں بچیاں پالیاں نے غلام کہندا ساسا کہندا سونیا میں اپنی زندگی اندر زمانہ جاہلیت اندر 1 نہیں 2 نہیں 3 نہیں 4 نہیں بلکہ 300
360 बच्चियां पालियां ने 360 बच्चियां जवान कीतियां ने उन्हां 360 बच्चियां दे मैं शादी कीती है कहंदा सोनिया मेरा सवाल है वे ज़माना जाहलियत दे अंदर जिन्ने भी गुनाह कीते कलमा पढ़ने तो बाद अल्लाह ने गुनाह ते माफ कर छड़े लेकिन सोनिया मेरा सवाल है ऐ नेकी मेरी बाकी रहेगी मेरे नबी पाक ने मोहब्बत नाल दे अल वेखिया एदा हाथ फड़िया हाथ फड़ के बुलंद करके हजरात अजे ने नमाज़ां नहीं पढ़िया अजे ने रोजे नहीं रखे कलमा पढ़िया है कलमा पढ़ने तो बाद अपनी गल सुनाई है इंज बाजू फड़ के बुलंद करके मेरे नबी पाक ने फरमाया ऐ गुलामो जिन्ने जन्नती जवान वेखना है सासा वल वेख ले। हजरात इन्नी शान एक दिन ना हजरत आयशा सिद्दीका रदी अल्लाह तआला अन्हा आप राविया ने आप फरमांदियां ने एक मंगण वाले ने ना बूहा खड़काया गल मुक गई सुभान अल्लाह फरमा दियो मेरे तो बाद खतीब अहले सुन्नत वाइज शीरी लिसान मुकर्रे शोला बयान हजरत अल्लामा मौलाना शेरे अहले सुन्नत पीर अब्दुल हमीद चिश्ती साहब साडे बड़े भाई ने उन्हां दा खिताब है आखिरी 2 मिनट मेरे कोल ने तुसी सुभान अल्लाह फरमाओ कि अमानतन आए हो कि परौने आए हो सारे सुभान अल्लाह फरमा दे हो सब उची बोलो। हजरत ऐशा फरमांदियां मंगण वाले ने खड़काया बूहा फरमांदियां ने घर अंदर ना एक खजूर ओए लोगों गौर करो एक खजूर नबी पाक अलैहिस्सलाम दी ज़ौजा मोहतरमा फरमांदियां ने घर अंदर एक खजूर सिर्फ एक खजूर फरमांदियां ने घर अंदर मौजूद जब बूहा खड़के आना तो हजरत आयशा सिद्दीका फरमांदियां ने मैं खजूर फड़ के उस मंगण वाली नूं दे दी मंगण वाली खजूर लैके चली गई तो उधरों सरकार टुरे आउंदे ने सरकारे मदीना अलैहिस्सलाम ने फरमाया आयशा तू जाननी है मंगण वाली जन्नती है कहंदी है हजूर ओ किवें हजरत आयशा सिद्दीका नूं नबी पाक ने फरमाया आयशा जिन्नू तू खजूर दिती ना एदियां 2 बेटियां एक ऐस उंगल नाल एक ऐस उंगल नाल जदों तू खजूर दिती इन्हें खजूर दे 2 हिस्से करके एक बच्ची नूं दिता एक हिस्सा एक बच्ची नूं दिता फरमाया जिन्ना इन्हें धीआं नाल प्यार कीता है ना अल्लाह इनू जन्नत अता फरमाएगा। हजरात बड़ी शान बेटियां दी बड़ा मुकाम बेटियां दा दुआ करया करो अल्लाह बेटियां नू अपनी इज्जत महफूज रखने दी तौफीक अता फरमाए। हजरात दुआ करया करो अल्लाह